السلام علیکم، کی حال چال اے دوستو؟ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نئیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ اے جناب پورب کلیر۔ تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ تے میں جناب ایس ویلے گھمن پھرن ڈیا واں اپنے پنڈ دے مختلف حصے تے مختلف ڈیریاں دی طرف۔ تے تہانوں جناب اج اپنے پنڈ دی خوبصورتی جیہڑی اے نا، اوہ میں دکھاواں گا۔ دو دن رہی اے شدید بارش، تے بارش توں بعد موسم جیہڑا وا اوہ بڑا خوشگوار ہو چکیا اے اور دھپ جیہڑی اے اوہ نکل آئی اے۔ تے ہن ہلکی ہلکی جیہڑی اے اوہ ہوندی اے گرمی محسوس۔ تے چند دناں توں بعد جیہڑا اے نا، اوہ انشاءاللہ موسم اپنی پوری آب و تاب تے ہو جائے گا۔ گرمی دی شدت جیہڑی اے اوہ آہستہ آہستہ جیہڑی اے اوہ شروع ہو جائے گی۔ تے تہانوں جناب اگے چل کے اسی دکھانے آں، بڑی ہی سرسبز جیہڑی اے نا سرسوں اوہ لگی اے تے تہانوں اوہ دکھانے آں۔ تے اوہدے اندر جناب کم کر رہے نیں کسان۔ ایہہ جناب ساڈے پنڈاں دے کھیت نیں تے سارا دارومدار جیہڑا ساڈا ہوندا اے اوہ ایہناں کھیتاں دے اوپر ہوندا اے۔ میں جناب آ گیا سرسوں دے بالکل قریب تے نال ہور جیہڑی فصل اے تہانوں اوہ وی جیہڑی اے نا اوہ اج دی ویڈیو چ دکھانے آں۔ میں جی پہنچ چکیا واں مونگریاں دے کھیت دے اندر تے ایہہ ماشاءاللہ ساڈے پنڈاں دے تازہ تازہ جیہڑے نیں نا مونگرے، ایہہ جناب ایتھے اتارے جان ڈئے نیں اور ماشاءاللہ بڑا ہی سرسبز جیہڑا کھیت اے مونگریاں دا۔ تے میرے پچھے نیں جناب دیسی سروں، تے تہانوں دیسی سروں وی جیہڑی اوہ دکھانے آں تے مونگرے کس طرح اتارے جاندے نیں، ایہہ وی اج دی تہانوں اپنی ویڈیو دے وچ میں دکھانا کہ اسی مونگرے کس طرح اتارنے آں۔ تے ایہہ دیکھ سکدے او جی، کنے ماشاءاللہ پیارے تے ہرے تے کچے مونگرے نیں۔ ایہہ جی اسی مونگرے توڑن ڈئے آں تے بڑا ہی محنت طلب جیہڑا اے نا ایہہ کم ہوندا وے۔ ایویں مونگرے جیہڑے نیں نا اوہ کھادے نئیں جاندے، ایہناں تے بڑی محنت جیہڑی اے اوہ کرنی پیندی اے، فیر جا کے کتے مونگرے جیہڑے نیں نا کوئی 5-4 کلو اوہ ایہناں کھیتاں دے وچوں اتارے جاندے نیں۔ میری پچھلی طرف جی ایدھر لگے نیں پیاز تے اس توں بعد مرچاں دے جیہڑے کھیت نیں اوہ لگے نیں۔ تے ماشاءاللہ دیکھ سکدے او بھائی ہونی کنی محنت کرن ڈئے نیں۔ تے ساری محنت جیہڑی اے ایس وطن واسطے وے، ایس ملک واسطے وے۔ اپنے واسطے تے انسان جو کردا اوہ کردا اے، پر ملک دی ترقی واسطے جیہڑا نا ایہناں دی بڑیاں قربانیاں نیں کہ جناب دن رات محنت کر کے تے ایہہ لوک جیہڑے نیں ملک دی بہتری واسطے، ملک دی ترقی واسطے کم کر رہے ہوندے نیں۔ تے ایہہ لوک جیہڑے نیں داد دے اور سلیوٹ دے جیہڑے نیں ایہہ مستحق نیں کہ ساڈے واسطے اینا کجھ کردے نیں دن رات جناب اپنے کھیتاں دے وچ گرمی سردی تے نقصان وی جیہڑے نیں ایہہ برداشت کردے نیں۔ تے ایہناں دی ہمت نوں، ایہناں دے جناب حوصلے نوں جیہڑا نا اسی سلام کہنے آں۔ تے دیکھ سکدے او کہ کنا پیلی دے وچ کیچڑ اے تے اینے کیچڑ دے وچ جیہڑا نا ایہناں جانا تے اگر ایہناں نوں ایہناں دا معاوضہ وی اچھا نہ ملے تے بڑی دکھ دی اے جیہڑی نا گل ہوندی اے۔ تے ہن تہانوں لے کے جانے آں جی سروں دی طرف تے تہانوں دسنے آں کہ سروں دی جیہڑی اوہ کی صورتحال اے تے سروں کس کم آندی اے۔ ایہہ جی دیکھ سکدے او کس قدر ترتیب دے نال جیہڑے نا پیاز دی فصل اوہ لگائی اے اور اگے بھائی ہونی جیہڑے نیں اوہ لگا رہے نیں مرچاں دی پنیری۔ ایہہ سارا جنا وی کھیت اے، تقریباً 2 کنال دے وچ پیاز اور 2 کنال دے وچ جیہڑا نا اوہ مرچاں ایہناں نے لگائیاں نیں۔ تے کسان دا سارا دارومدار جیہڑا وے ایس فصل تے ہوندا اے۔ فصل آئے گی تے فصل کوئی اچھی ہو جائے گی تے فیر جیہڑی ہے جناب کوئی اپنی فیملی دا جیہڑا ہے نا، اوہ گھر the system جیہڑا نا چلے گا۔ تے ہن اسی لے کے چلنے جی تہانوں ایس طرف کھیت دی طرف، جیہڑا کہ سرسوں دا کھیت ہے۔ میں موجود ہاں سرسوں دے کھیت دے اندر، تے سرسوں دا کھیت جیہڑا ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہے۔ تے ایہدے جناب جیہڑے فائدے نیں، اوہ ایہہ نیں کہ ایہدا بیج جیہڑے نیں، ایہہ جدوں پک جاندے نیں نا، تے اودوں ایہدا کڈھیا جاندا تیل۔ اس توں بعد ایہدی بنائی جاندی ہے جانوراں واسطے کھل، تے جنہاں نے بیج خریدنے ہوندے نیں، اوہ بیج وی خرید لیندے نیں، کیونکہ ماشاءاللہ بڑا ہی جیہڑا ہے نا ایہدا فائدہ وے۔ تے تقریباً 2 ایکڑ دے وچ ایس ویلے ایہہ کھڑی ہے۔ تے ماشاءاللہ شہد دی جیہڑی مکھی ہے، اوہ وی بہت زیادہ ایہدے اندر، اور اوہ چوسن ڈئی ہے ایتھوں رس، تے رس چوسے گی تے اگوں تیار کرے گی شہد۔ تے ایس طرف جیہڑا وے اوہ لگا ہے کماد، تے ایہہ کماد دی فصل ہے۔ تے ایہہ جناب دیکھ سکدے ہو ماشاءاللہ کنی خوبصورت تے کنی پیاری جیہڑی اوہ سرسوں ہے۔ ایہہ دیکھ سکدے ہو اوپر شہد دے جیہڑے مکھیاں نیں نا، اوہ رس جیہڑیاں نیں نا، اوہ ایہناں دے وچوں کڈھن ڈئیاں نیں۔ تے اگے وی بہت ساریاں شہد دیاں مکھیاں جیہڑیاں نیں نا، ایہدے اوپر جناب بِن بنا رہیاں نیں۔ تے شہد دیاں مکھیاں واسطے ایہہ اک جنت ہے۔ تے ایہناں نوں جناب، ایہناں رس چوسنا تے جا کے اپنے چھتیاں دے وچ جیہڑا ہے نا، اوہدا رس کڈھنا تے اس توں بعد ساڈے واسطے ہو جائے گا شہد تیار۔ ایدھر وی دیکھ سکدے ہو کنیاں مکھیاں نیں جیہڑیاں کہ اڈ رہیاں نیں۔ ایس طرف وی جی ایہہ دوست جا رہے نیں پٹھے لین واسطے، ایدھر وڈھ رہے نیں پٹھے، اور ایس طرف وی جیہڑے نیں اوہ زمیندار جیہڑے نیں اوہ اپنے پٹھے جیہڑے نیں جانوراں واسطے اوہ تیار کر رہے نیں۔ تے ایہہ وے جی ساڈے پنڈ دا بڑا ہی خوبصورت نظارہ، جیہڑا اساں اج تہانوں اپنی ویڈیو دے وچ دکھایا وے۔ تے انشاءاللہ امید کراں گا تہانوں بڑا خوبصورت لگیا ہوئے گا۔ اگر خوبصورت لگے تے کمنٹ کر کے جیہڑا نا اوہ تساں ضرور دسنا وے۔ ایہہ جناب جان ڈئے نیں علی بھائی، ایتھے بیٹھے ہاں تے کہندے نیں تسی کم کر کر کے گئے ہو تھک، تے ہن تسی بہوو تے تہانوں جناب اسی پلانے آں بوتل۔ تے ایہہ جناب لین چلے نیں بوتل۔ تے ایس طرف نیں میرے علی بھائی، تے ایہہ وی جناب کھیتاں چ کرن آئے نیں انجوائے۔ ایدھر امتیاز بھائی وڈھن ڈئے ہن پٹھے۔ ایہہ جناب کافی پٹھے جیہڑے نیں ایہناں وڈھ لئے نیں، تے ہن ایہناں نوں لے کے جان دے اپنے ڈیرے دے اوپر، تے اوتھے جانوراں واسطے جیہڑا نا اوہ چارہ تازہ تازہ جیہڑا نا اوہناں نوں پیان دے۔ تے ماشاءاللہ ایہہ سارا ڈیرا جیہڑا جناب امتیاز لمبڑ صاحب نیں، اوہناں دا ڈیرا وے۔ تے ویکھ سکدے ہو ڈیرے دی خوبصورتی کہ ڈیرا جیہڑا اوہ کنا کر خوبصورت ہے۔ علی بھائی چارہ کٹن ڈئے نیں۔ تے علی بھائی، کدوں دے آئے ہو چارہ کٹن واسطے؟ ہو ہی چلا جی کوئی 1.5 گھنٹہ۔ کیا بات ہے۔ تے کنے ڈنگر رکھے جے؟ دو مینہاں نیں۔ کیا بات ہے جی۔ ایہدا مطلب ہے تسی تازہ ددھ جیہڑا نا اوہ ہی پیندے ہو، تد ہی ماشاءاللہ اینے پہلوان تے صحت مند بنے ہو۔ جی جی۔ تے کنا کو کم رہ گیا جے کرن والا؟ بس تھوڑے جیہے ہور وڈھنے نیں۔ جی جی جی۔ ایہہ جی زمیندار صاحب پٹھے وڈھ کے تے لے کے جان ڈئے نیں ریڑھے تے اپنے گھر نوں۔ کیا بات ہے۔ تے علی صاحب وی آ گئے نیں جناب بوتل لے کے۔ علی بھائی جناب لے آئے نیں بوتل، تے ڈیو دی بوتل لے کے آئے نیں، ساڈی من پسند بوتل۔ تے بوتل جناب پیان دے، تے فیر جناب چلاں گے سارے دوست اپنے گھر دی طرف۔ علی بھائی، بڑی تساں تکلف کیتا ہے تے بڑی دوروں تسی پنڈوں جا کے لے کے آئے ہو۔ اچھا صاحب، تہاڈی محبت ہے نا، فیر تسی ساڈے کولوں اوتھوں چل کے آئے ہو۔ جی جی۔ کیا بات ہے جی، ایہہ کہہ رہے نیں جی تہاڈی محبت ہے، تسی آئے تے اسی تہانوں پلان لگے آں بوتل۔ علی بھائی ہوراں نوں دیو جی۔ آ لو نا تسی وی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ دے بہانے تساں وی پی لو۔ لو جناب، ایہہ سانوں دے دتی ایہناں ڈیو دی بوتل، تے اسی وی جناب ایہہ پینے آں، تے اودھر جناب علی بھائی نیں۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ امید کراں گا تہانوں اج دی ویڈیو لگی ہوئے گی چنگی۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو۔ تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔